Bismillahirrahmanirrahim. Razu bianan makro ki karkau. Makro kinan faram ki karkau. Sayyida, fakat faram ki karkau. Zu makro ta. Das yo makro jodum panum faram tu panum bani create kaum hai. Natural shan close kaum. Awzam chirta. Dam close kaum. Dam close kaum. Dam close kaum. Insert asam yo no faram insert kaum. Saishwa Dil Sakoma Bar title Likama Label Akhlam Likam Shimatlab Kazawat Student Kazawat Institute Students Grading System Grading system. Nampoli. In term, click. As some properties, the font alarm board size. Me to do now. Last out. Larm category. The font alignment center. The last. Tell them the algal credit. D as a grading system, grading as a grading system. Not that there is a bandi numre da shayan. As well, the text box system alone. Your text box moves to Nami copy to paste make a beer. That what I'm select to build a copy alt menu control. The bullet copy me to install. Then copy to Mr. Oh, then best select to black copy with new Mr. Say, sure. Let us say that we come to in as a label. Dit label rakom salan umli ko farz misal student name copy paste dam di khutbal copy me wasla anta me wasla bal copy me wasla dilta bal copy me dilta wasla yo copy me bal wasla This click on class ya program. Oh, they want to click enter me for the kitchen. The sumra marks will be session marks. Oh, that come great, Kirazi. Great. Saishma Great ki kam razi new fees de dasum rashu adul telikam award new fees ha discount ya scholarship Saishma scholarship sum rashu Dami the select the side of the common say, dear auntie. Nun do not have an obstacle, what a common is. Dami is the equivalent. Dami is the equivalent. Dam is the glossy. Dam is the glossy. Of Dam Sakum is the cool. Dam.
किताब में कॉपी को पेस्ट में को हुआ है, कॉपी पेस्ट दर्पण नून क्लास मार्क्स ग्रेड या रिजल्ट सही शुमार ये रिजल्ट ठीक होने से नए फीस या मतलब नए प्रोग्राम दे दो कम न्यू प्रोग्राम के खुद दाखिला के रहा आओ दे दो पारा खा स्कॉलरशिप सुमरो तोर को होंगा बियां दाद वाड़ा में कापी क्लोद से पेस्ट में क्लोद दो मिलता रासमली कम न्यू फीस नेट फीस के कम नेट फीस सही शुमार मसलन दे प्रोग्राम के दाखिला के नए प्रोग्राम के दाग हजार रुपये फीस थे सही था और स्कॉलरशिप सुम रखी की दूने की या शबल पेस्ट को मिलता हम दाग देखिए लिखा मैंने न्यू प्रोग्राम न्यू प्रोग्राम दल तरीका माँ न्यू प्रोग्राम दा सही शुमा खान दाग दाह हजार रुपए नहीं न्यू प्रोग्राम ओ स्कॉलरशिप बिल्कुल सही दो हजार रुपए नहीं दाबे लिखो सही है ना दाब देखो तेरा वो दाब देखो तेरा वो दल तेरा दबड़ा मुझे कौन बता रहा है नीज के लिए कमा अवार्ड चिरी कमा अवार्ड और दाजे खत्म हो बस कमा तो फट दबा रहा मंगवा तो सही शुरू नज़ाकवार हम कम कसान चे वालों मरे यागत रसियो गोल होता वाले की मसल मोटर मंगवा दो रखो कम कसान चे दो नंबर वाले तो बाइसिकल वरको दरिम नंबर था अकब ज़रूर रुपए होता वरको या मसल नहीं आओ ना लैपटॉप कंप्यूटर या मशीन से होता زاول سے کمپورٹ پروگرام کی مجھے تیار رکھ سنوش تری دا سیف کو ہوتا ہے رازہ میں انزلٹ تھا کلیب آرٹ کی میسے چلو کو دا کار اکسون دا دا اکس میں واغست دا رائٹ کلک کو میں سیف کو میں چیش پنم بانے کار پنم بانے دا میں سیف کو بیالی کم کمپیوٹر پنم بانے کمپیوٹر کی میں دا شو دا میں رائٹ کلک دا میں سیف کو कंप्यूटर को मंगाने दल दे मतबल छे योगल छे आपको फर्ज में शादी दफार दा आख से स्कैनर तो रखो त्रिम नंबर दफार दाम कॉपी को पेंट क्यों दल दे दाज रहा है सही शो दास को करप को में और दाम सेफ को शिश को मंगाने स्कैनर को मंगाने सेफ کلوز رازم بیر تخبر کورٹ تن زو تم چی دیتی که سو گولی که پروگرام سیش ما ارس چلی که مارکس دون ریزلٹ کی چی شه ریزلٹ که معلوم دار خبر چی شه رتر بڑا که مثلا اول نمرا و دوی نمرا در نمرا صدا مارمو پا دی دینم چی شه دینم میره دادای آت ازم دا دتا لی کما چی شه لی کما ایم لی کما سکا مارکس معلوم شی ماتا سیش ما او ریزلٹس کی آر لکھم ہوتا دا کار لکھر جنجالی خوندہ دی خوبیہ مطاو گوئے خواہ مارس وانے میں آگا ریزلٹ اللہ ما ڈبل کلک میں کبھائی وانے ہوتا ہمچی ایف کچھی دے ایم ڈاٹ ویلیو مارکس سیش ما لو یا مساویو دنوی سارا دین تسا چلو کا اوکی دن مغلط دین تسا چلو کا آر ڈاٹ ویلیو نا دے آر ڈاٹ ویلیو مساوی کا دا اے سارا else if کچھیرے m.value marks.value لوئی یا مساویو دا اتیاو سارا دن سے چلو کا r.value اخلا مساوی کچھی سارا b سارا else if کچھیرے m.value مساوی شو دا لوئی یا مساوی شو لوئی یا مساویو دا اویا سارا دن سے چلو کا
R dot value واخلق مساوي كده C grade سر else if else if if R dot value نده result اوبحي marks dot value مساوي شو لوي يا مساوي شو ده 50 سر نو دين تسشلو کا R dot value اولي کا فقط past else else and خو كشير else if كشير this نو M dot value less than less the پانزوسن او کمو ده پانزوسن دین سا چلو کا R dot value واخلا مساوی کر چی سرا fail fail سرا else and if if function میں استعمال کی ما اور تا چی شئی ہوئے دے کچھیری مال دے کی نمری ندی نوی وی یا نوی نپور تا وی تما تا دلتا A راولا A grade کچھیر آتیا آتیا نپور تاویتا نویو پوری تک نویو پور خورا بلا شرط دی آتیا ان نویو تاو رسی دو نویو نپور تا بل شرط شرط دی نبیا بی کا آویا ان تر آتیا پور مینس کیو بیا سی کا او کتا پنزو سنت را آویا پوریو آگا تا کامیاب ہوئے او کتا پنزو سنتی تو ناکام بتا ہوئے اور اسا A5 لکو ما لکم اسلام ڈی آئی ٹی موسر ہوئے چی شوی ڈی آئی ٹی سو نمری وڑی دو مثلاً زورتن چی نوی نمری وڑی دی خوز بٹنا مانگ جوڑ کرنے دا چی دا کھوٹ بیت مانگا پا بٹنا بانے کرنے پچی شی بٹنا باندل تے بٹنا مانگ سر آوائی پنن دا چی شی ریزلٹ پنن بانے شو ریزلٹ پنن بانے نسا کم دے بندہ برکلے کم دا کھوٹ دا چول آخرم دیزی نا کھٹ کھو میں او دے بندہ برکلے کم دل دے پیسٹ کھو وہ چیزا کل F5 ہوا ہما زگورا اسلام ڈی آئی ٹی سو نمری وڑی نوی شو ریزلٹ این تمچی آوی آئی وڑی دی سیگرٹ کرتے ہیں چی پینزب پانزو سی وڑی دی اور تم کہ دیر شی وڑی دی صحیح شوا آوار ہوتا ہے چی مثلا آوال نمبر تھا دا کمپیوٹر اکثر وڑی اور دویم نمبر تھا دسی اور دریم نمبر تھا دسی نبیل دستا کاؤ ماغ اکسو نٹوڑ دیتا روڑا مزی دام وار آستا دیجتا پیکچر صحیح شوا دا پیکچر آ رہے نگل دلاغن دا گور لکھلی دی پیکچر نان دیکھا نا پدی کلک کو من آگا کسو نما سرو ڈسٹاپ کمی سیف کلیز ماب خیر کمائی ڈاکومنٹ کمی سیف کلیز کمیوٹر کی نا مائی ڈاکومنٹ کی آگا کی دی مائی پیکچر کمی سیف کلیز دلتا چیت لارم دیجی کی مائی پیکچر کی مائی ڈاکومنٹ کی مائی ڈاکومنٹ کی میں کم جی کیوں رہے ہیں سوڑے پکچر کے اور پکچرز دس میں چلے مائی ڈاکومنٹس کے پکچر کے دب وقت ڈسٹاپ تو بیٹھو لکھا رہا سانش لڑو چیر تو ڈسٹاپ تو دا بی ایم پی دانو رکھ سنانا روڑی سا نہ چل رہے آل فائلز رازی بس بس دنی کم رازی دا رہے مثلا دا کار دبل ان وائل پیکچر یہ بل اکس روڑ خاصی دا فرق نہ کچھ دا اکسی ٹول رازو مثلا دل تمہیں سر دی رکھ سنانا دی مائی پیکچر کسی رکھ سنانا لروں گا مثلا دا اکس دی اب دل ترازم دا پیکچر ٹائلنگ کے نا دی دا ٹرو کوم دا بل چھے شو پکی پیکچر ڈائلنگ کا دا مطابع صحیح شو اندہ میں کاپی کو پیسٹ میں کبیرتا دی بان اس کلکم بل اکس دروڑا ما کم اکس دروڑا ما تا دا اکس میں تراؤا بیا میں بل پیسٹ کو پیسٹ دی کی بل اکس دروڑا ما دیتے میں دا اکس دروڑا دا دا اول نمرہ دا پارا دے دا دا دوی نمرہ دا پارا دا دا دی نمر کو مچی شے آئی وان امیج وان دا دی نمر کو ما آئی ٹو امیج ٹو دا دی نمر کو ما آئی تری امیج تری نسا چل کو ما دا مواقع دا پسر میں لاؤستو اول پا دا کلک کو ما دا دو ویزیبل اگر ویزیبل ویزیبل لیلتا ہوگا چیلی ویزیبل ٹرو دیکھا نا
قلت لهم فولس. بعدين قلت لك انا ما تخمد مي خير نورمال. بعدين من فولس كو دام تشيكو دام فولس كو دام واخس دي بسر مراوس كو يو سايز دي توكا دام راوس دي بسر مني دابا كيسن نعم صحيح شو نو ز سكوما ز بدي مي كليك كو اور تم كچيري غورا دا نمبر ني وشوي ار دات ویڈیو کے بس چلو کے اے براوڑے ریزلٹ کے اے راوڑے دا معلوم دار دا کنا او بل بچ شو کے آئی ون ڈاٹ ویزیبل آئی ون چیز ایمیج ون دیکھنا ویزیبل چیز ہے کا دا مساوی کے دا ٹرو سرا اب مت خیر صحیح او کچیر بیشو آئی ٹو ڈاٹ ویزیبل نہ دے دا مساوی کے دا ٹرو سرا او کچیر سی شو آئی تھری ڈاٹ ویزیبل نہ دے دا مساوی کے چی سرا ٹرو سرا بس خبر اخلاص ایف تھری ایف فائف وہ اسلام ڈی آئی ٹی فرض مثال سو نمبر وڑی نوی نمبر وڑی دی ریزلٹ باندې کلک اوارڈ چی دی دا زو تم چینا د اتا تے نمبر وڑی دی زو تم چی دو واو یا نمبر وڑی دی اور تم چی شپک شپت نمبر وڑی دی نو تو دے گا اتا تے سورا جی اتا تے اکس والے بدل میں شو زکدا اکس کی دل تمنگ سے مگر کڑے رہے کوٹ کی دل تو سو گورا اے بی آئی ٹو شو بکی آئی وان آئی ٹو آئی تری ڈاٹ ویزیبل ٹرو کا صحیح شما او او بالکل صحیح نو نو دارت سنگو چلو شو اوارڈ تو مکوٹ چھے ہو گول کی اوارڈ نا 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 آخ امون بے آئی وان آئی ٹو او دا آئی تری آئی ٹو دا آئی ٹو شکا نا دا آئی ٹو دا آئی تری خدا دے پدے خود بانیم چی کری تم ویلی دچی یو کاربالم کو چی دلتا دالی کورتا ہم چی دا آگا نا دے چکلا آئی ون ویزیبل شنا دا آئی ٹو آئی تھری نہ دے دا میں ٹول چھ شی اس گور دلتا آئی ون ویزیبل چکا نا جو تم چیسو چلو کا آئی ٹو ڈاٹ ویزیبل نہ دے دا وقت لنگتا دا فالس کا یو بل تم آئی تھری دا ہم سکا ویزیبل مساوی کا فالس ہے یعنی یو چی مورد ضرورت نشتا دے اور دلتا را اگلم دیسی کے چی دا کلا ویزیبل شنو آئی ون وقت لنگتا ویزیبل ہے مساوی کدو فالس را او آئی تری واخلا ویزیبل مساوی کدو فالس را پام دیشا کد دلتا را اغلا ما نمیلان دو تمشی آئی وان واخلا ویزیبل دا شیئر مساوی کدو فالس را او آئی تو واخلا ویزیبل مساوی کدو فالس را خواه پر صورت ای فائب کلکوم سلام بی آئی ٹی نہ ہم نبی صحیح شوا اتار دیا شپک شپیتو واویا خبر پوشی پینز پندوس پینز پندوس تم نہ دیکھ رہے گو رہا پینز پندوس تم چین دلتا پہ پینز پندوس مانیم سے چلو کو دلتا پہ پینز پندوس کی چیشی ہو کماتا دا فیل ہو لکا اگا او بخی پاس ہو لکا خو دا آئی وان و آئی ٹو آئی تری ٹول چھے تھا لکہ داخل ہم کابی کو مطول ٹول فالس کو مطول دا ٹول دے دام سے کو مطول دا دام فالس کو مطول اے فائف او تیم چھے وکس تی نمری بولی سو پینزو پندوس سر پاس دے او کور تیم چھے پینزو سر لکھتے بولی صحیح شما نا دے پدے نیو پروگرام سکالرشپ
Scholarship is a kongura. Scholarship to part of time jacquichiri EUC, Delta Mata, the Sachaluka, the unit, the fees. Fees. Delta Mata, Masalan, dish fees. Say that our Kashir Matla BUC, Shelfis, our Kashir CUC, Nazasakom Delta Nade. Daddy for the Ram the same. Da paste kawam beta da paste kada se da tas sakoma likma new program new fees agal ta ma new fees likada da adam wato new fees saish ma new fees likada no program no fees net fees no program da DIT way 100 rupay 100 rupay fees dai 10 fees ra discount dai 100 rupay ta wakhlo no da sakoma They want to click go or them kachirikas our lumray our lumra. No, our for damn tamalumshi da. She didn't shady, send the new fees, new fees, hairdahol, Palamangaliku begi, the scholarship, no more torco is Saishma is honished double zigina, is mutorco, our net delta metolico, NF. NF net fees. Saishma? Oh, the new fees na day. The thing to work new fees. Nasa sa koma. Nasa sa koma. Zor tem chigura. چکل ای گری کس اول نمبر شو دل دا اول نمبر شو ریزلٹ اول نمبر شو نو دا اول مات سے چلو کا دا اس ڈاٹ ویلیو نو دے سکالرشپ ڈاٹ ویلیو کے دا مساوی کدا چی سرا ویل اف دا نیو فیس نہ دے نیو فیس ڈاٹ ویلیو ضرب دیش تقسیم دا کر ماتا ہوگا دیس کی ماته راوړه دغه فیس ضرب دیش تقسیم سل او په دې کې ماته سو راوړه نت فیس کې بل ان اف ډاٹ ویلیو دا مساوی کا ویل اف چی شي د دې نت فیس نا دا منفی کوم نیو فیس صحیح وا ماینس ویل اف اس ډاٹ ویلیو ګور یو ستات رنګ کوم دا ای والا اف 5 کلیک کوم دلته راځم پر یو کسته اسلام ڈی ای ٹی وی ورونه دا مارکس وړي نه نوې نمبر دا څو دی اول نمبر دی دا نور صفر صفر ځکه فیس نیو پروګرام نه لیکل دا بیا ڈی ای ٹی وی ڈی ای ٹی چې وای کول شي فیس مو ته مشخص کې سور فیس دی مثلا زه ته شي زر په دې فیس دی بیا ریزل باندې کلیک کوم په دې 300 روپیا کې 200 روپیا تر نه واخلې اذا که ډیسکاونټ دونه شو ده صحیح وخت اوڅکو امدا کوډ نه دی امدا کوډ چې مته ویلې امدا کوډ کاپی کوم زه ټول دا ګور دلته چې دی امدا می کاپی کې ټول صحیح وخت دا می کاپی کو لاند دلته لازم دی بینه لاند نه دی بینه لاند دا پیسټ کوم خو دلته څه کوم شل فیس دی لیکم دا شل کوم او دا ایس کوم بی خوش تا داشت تا شو دی نخر مو ام دا کوټ نه دا دا به تا کاپی کوم دا کاپی کوم دی سینه لاندې پیسټ کوم او صرف دا سو کوم لاس فیس دا کوم او بس او دی بل ته لاندې لازم نه سو توي صرف پاس تا پاس ته سیل کوم پاس کی دا صفر کوم ټول دا هغه نه دی دا سکالرشپ صفر کوم نو صفر چې دینه کم کې نو څوک یې مخبل به شي دا سره صحیح شو او دا بل خو ناکام دی او د دې پر چې څوک شي ناکام دی ناکام لپاره ناکام لپاره څه چل کو او هغه کوم ته نت فیس کې نه دی دا نت فیس نت فیس کې وته ما ناکام کې ماته نت فیس کې ماته چی راوړه نیو فیس مکمل راوړه بس F5 کو اوس غوري سلام DIT
مار سنح نبی بڑی بڑا دا شکر کی دا بیا تا دیئیٹی کی داخلہ کی فیس 100 روپے دیتا زر روپے دیتا ہے نسو گورا کچھے زر تین چھ دا اگا دے اتا تی نمری بڑی دی شل فیس نح کچھے رتا مچھے واہ بیا نمری بڑی دی سل روپے کامی کرنے کچھے رتا مچھے پینزو پندس نمری بڑی صرف کامی کشو ہے دے پورا زر روپے بڑی دارکی اوک کچھے رتا ہوا مچھے مطلب سلور سلیف نمری بڑی ناکام دے بیا ما خپل بیس بار که داده بلدرس